والصلاة والسلام على رسوله النبي الأمي الكريم ثم نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا نظير له لا ند له ولا مثل له ولا مثيل له ثم نشهد أن سيدنا وسندنا وحبيبنا وشفيعنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الذين يتبعون الرسول النبي الأمي الذي يجدونه مكتوبا في التوراة والإنجيل الآية سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ایمان دیا مختلف قسم اور مختلف شرطیں ایمان دی ہر صورت اور ایمان دی ہر قسم جب تک انسان دے اندر کامل اور مکمل نہ ہوئے اتنے تائیں انسان کامل اور مکمل مومن نہیں بنتا۔ ایک قسم ایمان دی اللہ دی ذات دے نال ایمان رکھنا، دوسری قسم ایمان دی اللہ دی کتاب قرآن مقدس دے نال ایمان رکھنا، اور تیسری قسم ایمان دی اللہ دے
رسول حضرت محمد کریم صلی اللہ علیہ وسلم نال ایمان رکھنا۔ چوتھی قسم ایمان دی آخرت دے نال ایمان رکھنا۔ پنجویں قسم ایمان دی پہلیاں رسولاں اور پہلیاں کتاباں نال ایمان رکھنا۔ اس طرح ایمان دیاں جتنیاں قسم ہیں، ہر ایمان دی قسم دا علیحدہ تقاضا اور علیحدہ اس دیاں شرطاں اور آداب ہیں۔ آخر واسطے تو ہر آدمی آنکھ چھڑدا ہے کہ میرا اللہ نال ایمان ہے، قرآن نال ایمان ہے، رسول اللہ نال ایمان ہے، کتاباں نال ایمان ہے، آخرت دے نال ایمان ہے۔ مگر جتنے تائیں آدمی ایمان دے تقاضے اور ایمان دیاں شرطاں ساریاں پوریاں نہ کرے، اتنے تائیں کامل مومن نہیں بنے۔ اور اللہ تعالیٰ نے جڑا کامیابی دا، نجات دا اور آخرت دے اندر اجر تے جزا دا اور جنت دا وعدہ کیتا ہے، وہ کامل مومن نال کیتا ہے۔ اس واسطے ہر آدمی اپنے دل دے اندر جھاتی مار کے ویکھنا چاہیے، محاسبہ کرنا چاہیے، اس چیز کا تجزیہ اور جائزہ لینا چاہیے کہ جتنیاں ایمان دیاں قسم ہیں، کیا ہر ایک قسم ایمان دی میرے اندر مکمل ہے؟ اگر اپنے اندر ایمان مکمل پہنتا ہے تو اس کے واسطے خوشخبری، وہ بہت بڑا خوش نصیب آدمی، کیونکہ اس دی خوش قسمتی اور اس دی خوش نصیبی کو اللہ نے قرآن نے بیان کیا، اور اللہ نے بار بار جڑا کامیابی دا اعلان کیتا ہے وہ انہاں لوگاں واسطے کیتا ہے جنہاں دا ایمان کامل ہے۔ پہلے بھی کسی جمعے تے میں نے قرآن پاک دی ایک آیت تواڈے سامنے ذکر کی تھی، شاید تھانوں یاد ہو گئی ہے کہ حضرت موسیٰ علیہ السلام نے اللہ دے سامنے دعا کی تھی، یا اللہ میرے واسطے تے میری امت دے واسطے اپنی رحمت لکھ چھوڑ، اس دنیا وچ بھی تیری رحمت ہوے تے اگلے جہان وچ رحمت، وَاكْتُبْ لَنَا فِي هَذِهِ الدُّنْيَا حَسَنَةً وَفِي الْآخِرَةِ إِنَّا هُدْنَا إِلَيْكَ۔ اللہ اساں تاں اپنی طرف کوشش کر رہے ہیں تیرے دین تے چلن دی، تیری طرف جاون دی، تیری طرف جھکن دی کوشش کر رہے ہیں، اِنَّا هُدْنَا إِلَيْكَ۔ لیکن گزارش ہے، درخواست ہے، وَاكْتُبْ لَنَا فِي هَذِهِ الدُّنْيَا حَسَنَةً وَفِي الْآخِرَةِ، اس دنیا دے اندر بھی تے آخرت دے اندر بھی اسارے واسطے کے لکھ چھوڑ، رحمت لکھ چھوڑ۔ تو پھر اللہ پاک نے اس جواب دے وچ کے فرمایا، قَالَ عَذَابِي أُصِيبُ بِهِ مَنْ أَشَاءُ وَرَحْمَتِي وَسِعَتْ كُلَّ شَيْءٍ۔ اللہ کریم نے موسیٰ علیہ السلام دی دعا دے جواب دے اندر فرمایا، اے میرے موسیٰ پیغمبر، صرف میں اللہ دی رحمت نہیں بلکہ رحمت دے نال میں اللہ کریم دا عذاب بھی موجود ہے۔ میری رحمت بھی بے شک ہر چیز تو وسیع ہے، پوری کائنات تو وسیع ہے، 14 طبق دی کائنات تو زیادہ وسیع ہے میں اللہ دی رحمت، مگر فرمایا عذابی اصیب بہ من نشاء،
اتنی وسیع رحمت دے باوجود، اتنی بڑی رحمت دے باوجود میرے عذاب نو نظر انداز نہیں کرنا، میرے عذاب کو بے فکر نہیں رہنا، میرے عذاب کو غافل نہیں رہنا۔ اللہ پاک نے فرمایا عذابی اصیب بہ من نشاء، جیڑا بندہ میری نافرمانی کرے سی، جیڑا بندہ میرے رسولاں دی نافرمانی کرے سی، جیڑا بندہ میریاں کتاباں دی تعلیم دے خلاف چل سی، اللہ فرماندا ہے او بندہ میری عذاب دا مستحق بن جا سی۔ تے وقت میں اللہ کریم جنوں چاہساں اپنی رحمت دے نال معاف کر دے ساں، تے جنوں چاہساں اپنے عذاب دے اندر پکڑ لے ساں۔ اس واسطے میری رحمت دی وسعت ہوئے کہ بے فکر نہیں ہو جانا، میری رحمت بے حساب ہوئے کہ میرے عذاب کو بے خوف تے بے خطر نہیں ہو جانا، بلکہ فرمایا اگر میں اللہ کریم چاہسا اس نافرمان نو اپنے عذاب دے اندر مبتلا کر دے سا، اپنے عذاب دے اندر گرفتار کرے سا، مگر ایک گل اپنی جگہ تے بالکل درست ہے، رحمتی وسعت کل شیء، میری رحمت بڑی وسیع ہے۔ بندہ جتنا بھی گناہگار ہوئے مگر میری رحمت تو زیادہ دے گناہ نہیں ہو سکتے، میری رحمت دا بے کنار سمندر ہے۔ اس وقت اللہ دے پاک نبی نے فرمایا اگر بندہ ساری زندگی گناہ کردا رہے تے اتنے گناہ کرے، اتنے گناہ کرے کہ زمین تو لے کے آسمانہ تائیں دے گناہ ہی گناہ ہو جائے، پوری فضا اس دے گناہوں نال پر ہو جاوے، مگر میں اللہ چاہواں تو ان دے سارے گناہ معاف کر دیواں، یہ تا سارا میں اللہ کریم دی منشا تے مشیت دے اتے دار و مدار۔ مگر اللہ پاک نے فرمایا جتنے تائیں میری رحمت دے لازم ہون دا مسئلہ ہے، جی میں تے دعا کیتی ہے میرے کو وَاکْتُبْ لَنَا فِي هَذِهِ الدُّنْيَا حَسَنَةً وَفِي الْآخِرَةِ، اے میرے موسیٰ پیغمبر تو تے دعا کیتی ہے جو اللہ سائیاں ساڑھے واسطے رحمت لازم کر چھوڑ، ساڑھے واسطے بخشش لازم کر چھوڑ، ساڑھے واسطے اپنی رحمت مقرر کر چھوڑ۔ اے میرے نبی موسیٰ علیہ السلام میں اپنی رحمت مقرر تا ضرور کرنا، لازم تا بندیاں تے ضرور کر چھوڑنا، مگر میری رحمت نو گھننا واسطے کچھ شرطاں موجود ہیں۔ کیا ہے نا؟ رحمت بڑی وسیع رحمت ہے، ڈھیر لگے ہوئے رحمت دے، چار چفیر اللہ دی رحمت بکھری ہوئی، آسمانہ تو بھی رحمت برش رہی ہے، چار چفیر اللہ دی رحمت پہ آندی ہے، اللہ دی رحمت دے جناب سمندر تے دریا پہ واندن، اس دے اندر کوئی شک و شبہ والی بات نہیں، مگر جتنے تے تعلق ہے میری رحمت دے لازم ہو مردا، او اس وقت لازم ہوندی ہے جلے بندہ میریاں شرطاں پوریاں کرے۔ فَسَأَكْتُبُهَا لِلَّذِينَ يَتَّقُونَ وَيُؤْتُونَ الزَّكَاةَ وَالَّذِينَ هُمْ بِآيَاتِنَا يُؤْمِنُونَ۔ اے اللہ دی رحمت لازم ہونے دیاں شرطاں، جو رب دی رحمت بندے ہوتے لازم کیویں ہو جاندی ہے، فرض کیویں ہو جاندی ہے، واجب کیویں ہو جاندی ہے، جو اللہ آکھے جو اس میرے بندے ہوتے میں اپنی رحمت فرض کر دیتی ہے، مقرر کر دیتی ہے، لازم کر دیتی ہے، وہ عام نہیں جو بندہ نافرمانیاں ہی کردا رہے، اللہ دی حداں بھی توڑدا رہے، نبی دی سنت دے خلاف ہی چلدا رہے تے وقت اللہ آکھے میری رحمت لازم ہو گئی ہے نا، او میری رحمت دا معاملہ ہے
جے میری رحمت ہو سی تو چلو میں معاف کر دے سا، اے میری منشا تے منشا تے مشیت دا فیصلہ ہے، مگر رحمت لازم اس تے ہوندی ہے، میری مغفرت لازم اس بندے تے ہوندی ہے، میں اس بندے نو قطعی طور تے معاف کریں دا جڑا بندہ میری شرطاں پوریاں کرے۔ ٹھیک ہے، رحمتی وسعت کل شے تے اگے نال کے فرمایا فَسَاكُتُبُهَا لِلَّذِينَ يَتَّقُونَ وَيُؤْتُونَ الزَّكَاةَ وَالَّذِينَ هُمْ بِآيَاتِنَا يُؤْمِنُونَ۔ البتہ میں اپنی رحمت انہاں لوگاں تے لازم تے ضروری کرنا، پہلی شرط وے یتقون، کیا کر دیں؟ للذین یتقون، جڑے تقوی اختیار کریں میں، کیا کر دیں؟ جڑے تقوی اختیار کریں میں، تے تساں اگر آکو جو تقوی تا بڑا اوکھا ہے، تقوی تا بڑا مشکل ہے، کون تقوی اختیار کر سکتا ہے، کون پرہیزگار بن کے رہ سکتا ہے، کون متقی بن کے رہ سکتا ہے، مگر یاد رکھو تقوی دے بھی درجے ہیں، جویں ایمان دے درجے ہیں، جویں ہدایت دے درجے ہیں، اسی طرح تقوی دے بھی درجے ہیں۔ سب تو پہلا تقوی اے لازم اختیار کرنا ہے جو بندہ اپنے دل دے اندر اللہ دا ڈر پیدا کر گھنے، یہ پہلا درجہ ہے۔ وقت پرہیزگاریاں تے اسمتاں تے پاک دامنیاں تے پھر برگزیدیاں تے پھر اتلے مقام تے مرتبے او تقوی دے بعد وچ آندے رہ جاندے نے۔ سب تو بنیادی تقوی او ہے جی جڑا بندہ اپنے دل وچ اللہ دا ڈر پیدا کر گنے، رب دا خوف دل وچ آ جاوے۔ اللہ فرماندا ہے اے پہلی منزل ہے تقوی دی، کم از کم اتنا تو ضرور کرے نا جو اپنے دل وچ میری عظمت بٹھاوے، میری کبریائی بٹھا لے، میری شان اور میری عظمت اپنے دل وچ پیدا کرے تے اپنے دل وچ میرا ڈر پیدا کرے۔ فَسَاكُتُبُهَا لِلَّذِينَ يَتَّقُونَ، پہلا درجہ میں اللہ دی رحمت لازم ہون دا کہڑا ہے، یتقون، تقوی اختیار کرے، تے دوسرا وَيُؤْتُونَ الزَّكَاةَ، زکات ادا کرے۔ کیا کرے؟ اس زکات دا اور بڑا وسیع مفہوم ہے۔ اساں تو عام سمجھے گیا زکات دا معنی ہے مال اللہ دی راہ تے خرچ کرنا، عام سرسری معنی مال اللہ دی راہ تے خرچ کرنا، یہ معنی ہے زکات دا۔ یہ معنی تا پہلا جڑا پہلی سٹے انسان دے دل دماغ وچ آندا ہے، جلے لفظ زکات دا ہوئے ہر بندہ سمجھدا ہے جو ایندا معنی اپنے مال دے وچوں 40واں حصہ اللہ دی راہ دے تے خرچ کرنا تے ادا کرنا، یہ معنی ہے زکات دا۔ مگر دوستو جی اگر گہرائی دی نظر دے اندر جاؤ، باریکی دے اندر جاؤ تو زکات دا معنی صرف یہ نہیں، زکات دا معنی اپنی زندگی نو پاک کرنا، اپنی زندگی نو پاک کرنا، اپنے دل نو پاک کرنا، اپنے دماغ نو پاک کرنا، اپنے تخیلات نو پاک کرنا، اپنی سوچاں پاک کرنا، اپنے عمل نو پاک کرنا، اپنے اخلاق نو پاک کرنا، اپنے کردار نو پاک کرنا، اپنے قول تے فعل نو پاک کرنا، یہ بھی زکات دے حکم دے اندر آندا ہے۔ کیوں جو زکات دا معنی ہے پاک کرنا، جڑا مال دے وچ اللہ دی راہ تے ایسا کردا ہے او مال نو پاک پیا کردا ہے، جڑا اپنی جان دے وچوں اللہ دی راہ دے وچ ایسا پیا کردا ہے، یعنی اپنا جسم تے اپنی جان اللہ دے دین دی خدمت دے وچ لگا رہا ہے، او اپنی جان دی زکات پہ ادا کردا ہے، زبان نال اللہ دی حمد تے تعریف کرنا، اپنی زبان دی زکات پہ ادا کردا ہے۔ ایدا مطلب ہے اپنی پوری زندگی نو اللہ دے دین دے اوتے خرچ کرنا، اے پورے جسم تے پوری زندگی دی زکات ہے۔ اللہ فرماندا یؤتون الزکات، جڑے بندے زکات ادا کرن تے وت آخر دے اندر تیجی شرط فرمائی والذین هم بآیاتنا یؤمنون، میں اللہ کریم دیاں آیتاں تے ایمان رکھ دے۔
میں اللہ پاک دیا آیتاں تے ایمان رکھ دین، لیکن آیتاں قرآن پاک دیا تے ایک آیتاں اللہ دیا قدرت دیا، کیوں جو آیت دا مینا نشانی ہے قرآن پاک دی آیت بھی اللہ دی پہچان دی نشانی ہے، قرآن دی تعلیم بھی اللہ دی معرفت اللہ دی قدرت دی دلیل تے نشانی ہے، آسمان بھی اللہ دی قدرت دی نشانی ہے، زمین بھی اللہ دی قدرت دی آیت ہے، زمین دے اندر کھیتیاں تے فصلاں دا پیدا ہونا یہ بھی اللہ دی قدرت دی آیت ہے، دریاواں تے نہراں دا چلنا اللہ دی قدرت دی آیت ہے، سمندراں دا اپنے اپنی جگہ دے اوتے ابلدا رہنا مگر باہر اپنے کناراں تو پار نہ کرنا یہ بھی اللہ دی قدرت دی نشانی ہے، ستاراں دا آسمان دی فضا دے اندر تیردا رہنا یہ بھی اللہ دی قدرت دی نشانی ہے۔ اللہ فرماتا ہے والذین هم بآیاتنا یؤمنون، وہ لوگ میریاں آیتاں تے ایمان رکھ دے انہاں دا ایمان ہے، سورج اللہ دے حکم نال چلدا ہے، زمین اللہ دے حکم نال قائم ہے، ستارے اللہ دے حکم نال قائم ہے، بار تے باہر تے حجر تے شجر تے فوق تے رات زمین تے مغرب تے مشرق ساری کائنات اللہ دے حکم دی نشانی ہے۔ بندہ کائنات ذرے ذرے دے اندر غور کرے، ذرے ذرے کائنات دے وچوں اللہ دی پہچان ہوندی، ہر ایک درخت دے پتے دے اندر غور کرنا اللہ دی قدرت دی پہچان ہوندی ہے، پانی دے قطرے دے اندر غور کرنا اللہ دی قدرت دی نشانی ہوندی ہے، جڑے پھل تے فروٹ اپنے گھراں دے اندر مزے مزے لے کے بیٹھ کے کھاندے پے ہوندے ہو، کدی سوچیا کرو انہاں پھلاں دے اندر بھی اللہ دی پہچان دی نشانی موجود ہے۔ اللہ پاک نے ایک زمین وچوں ایک پانی وچوں قسم و قسم دے پھل پیدا کیتے ہیں، انہاں نو پیک کر کے اتے جناب محفوظ کر کے لحاظ چاڑ کے اللہ نے تیرے واسطے خوراک بنا دی۔ کون پیدا کرنا اللہ؟ مالٹے انگور تے سیب انار یہ کون پیدا کرنا اللہ؟ وہ ایک زمین جو پائے اکدن ایک کلے دے اندر ایک پاسے سیب دا پودا ایک پاسے انگور دی ول ایک پاسے انار دا پودا تے ہر ایک دا ذائقہ ہی وکھرا ہر ایک دا رنگ بھی وکھرا ہر ایک دی مٹھاس بھی علیحدہ کون پیدا کرنے والا؟ اللہ فرماتا ہے والذین هم بآیاتنا یؤمنون، او لوگ جڑے میریاں نشانیاں دے اندر میرے قرآن دیاں آیتاں دے اندر تے قدرت دیاں دلیلاں تے نشانیاں دے اندر غور کرن تے وت ایمان رکھ دے۔ سبحان اللہ۔ اللہ پاک نے اترائے شرطاں بیان کیتیاں اپنی رحمت نو لازم کرا دیاں، جو میری رحمت کیڑے طریقے نال بندے اتے لازم ہوندی ہے، پہلے تقوی پیدا کرے، دوجے نمبر تے اللہ دے راہ دے اندر زکات بھی ادا کرے تے تیجے نمبر تے اللہ دیاں آیتاں تے ایمان۔ مگر اللہ فرماندا ہے اگے تھوڑی اور تفصیل بھی ضروری ہے، چونکہ اترا چیزاں دا ذکر آیا ہے مگر محمد سونے دا ذکر نہیں آیا۔ اللہ فرماندا ہے جب تک میرے محمد دا ذکر نہ ہوئے کوئی شے بھی مکمل نہیں ہو سکتی، نہ تقوی مکمل ہوندا ہے، نہ زکات مکمل ہوندی ہے، نہ رب دیاں آیتاں تے ایمان مکمل ہو سکتا ہے۔ کیوں؟ ہر چیز دا نمونہ آ کے پیش کیتا ہے تو محمد سونے نے آ کے کیتا ہے۔ تقوی کیویں رکھنا ہے؟ محمد سونے دی سیرت نو ویکھنا پائے گا۔ رب دیاں آیتاں دے تے ایمان کیویں رکھنا ہے؟ محمد پاک نے اسوہ حسنہ نو ویکھنا پائے گا۔ اور اسی طرح اللہ دیاں عبادتاں تے نماز تے روزہ تے زکات اے عمل صالح کیویں کرنے نبی دے عمل نو ویکھنا پائے گا۔ اس واسطے اللہ پاک نے ترائے شرطاں ذکر کر کے جنہاں نال رحمت لازم ہونی آئی۔ اللہ فرماندا ہے شرطاں تا اے ہن جیڑا بندہ تقوی اختیار کرے، جیڑا بندہ زکات ادا کرے، جیڑا بندہ میں اللہ دیاں آیتاں نال ایمان رکھے۔ مگر یاد رکھو انہاں تریہاں چیزاں دے اندر اس نو امام بناونا پوسی تو میرے محمد تقوی دا امام بھی محمد
تے عمل دا امام بھی محمد تے قرآن دا امام بھی قرآن بیان کرنے والا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. کوئی دین دا شعبہ کوئی دین دا عمل اتنے تائیں مکمل نہیں ہو سکتا جتنے تائیں اس کے اندر رہنمائی نہ حاصل کرے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کو. اپنے مرضی نال بھاویں زکاتاں دے بھاویں تقوی اختیار کرے بھاویں حرام وچ عبادتاں کرے بھاویں رات نو قیام کرے اپنی مرضی نال کردا رہے. اللہ فرماتا ہے ساری زندگی کھپا دے عبادتاں تے ذکراں دے اندر ایک رتی دے برابر بھی اس نو اجر نہیں مل سکدا جتنے تائیں میرے محمد دی اتباع وچ نہ کرے سی صلی اللہ علیہ وسلم. اس واسطے ترائے چیزاں بنیادی ذکر کیتیاں اعلیٰ درجے دی ذکر کیتیاں مگر اتنے تائیں اللہ نے بس نہیں کیتی جتنے تائیں محمد سونے دی اتباع دا بیان. کیوں؟ اس واسطے صرف ترائے چیزاں ہوئے نا یہودی بھی سینے تے ہاتھ مار کے آکھے نا اے تا ترہی کام اساں کریں دے ہیں عیسائی بھی آکھے نا تقوی بھی سارے اندر ہے زکاة بھی اساں دیں دے ہیں تورات انجیل دیاں آیتوں تے ایمان بھی رکھ دے ہیں. اس واسطے سارے واسطے بھی رحمت لازم ہو گئی. اللہ پاک نے فرمایا جب تک میرے محمد دی اتباع نہ آسی کوئی عمل بھی قابل قبول نہ ہو سی. تاں اگلی آیت نال جوڑ کے فرمایا جتے ختم کیتا نا والذین هم بآیاتنا یؤمنون الذین یتبعون الرسول النبی الامی. نبی سونے نو شیشے دی طرح واضح کر کے اللہ نے پوری دنیا دے سامنے پیش کیتا ہے. صرف رسول دا ذکر آ جاوے ہا تا عیسائی آکھے نا ساڈا رسول مراد ہے عیسیٰ علیہ السلام. یہودی نہ آکھے نا ساڈا رسول مراد ہے موسیٰ علیہ السلام جو اللہ دا ہے اس رسول دی اتباع کرو. اللہ نے ایک لفظ جوڑے ہے باقی سارے رسول پیچھا ہو گئے محمد سونا سامنے آ گئے. الذین یتبعون الرسول النبی الامی. اس نبی دی اتباع مراد ہے جس نبی دا لقب اللہ پاک نے امی مقرر فرمایا. اللہ فرماتا ہے عیسیٰ علیہ السلام دا لقب امی نہیں موسیٰ کلیم اللہ دا لقب امی نہیں. پہلے کسے پیغمبر دا اے لقب اللہ نے ذکر نہیں کیتا بلکہ لقب صرف محمد پاک نو اللہ دی طرف ملے ہے. اللہ پاک نے فرمایا اس نبی یہ امی دی اتباع کرنا ضروری ہے باویں تقوی دا معاملہ ہوئے باویں زکاة دا مسئلہ ہوئے باویں آیتاں دے اوتے ایمان دا مسئلہ ہوئے میرے نبی امی دی اتباع. اللہ تے پھر اتنے تائیں باس نہیں کی دی سبحان اللہ. لگتا ہے اللہ دی رحمت نو مزہ ہی آ گیا جتھے نبی دا ذکر آیا ہے. اللہ نے فرمایا دیکھو کہے طریقے نال اللہ نے تذکرہ چلایا ہے محمد پاک دا. یہودیاں دے سامنے تعریف کیتی ہے محمد پاک دی عیسائیاں دے سامنے تعریف کیتی ہے محمد پاک دی. الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا فی التورات والانجیل. اے نبی امی او شان والا نبی ہے جس دے تذکرے اللہ پاک نے تورات دے اندر میں کیتے ہوئے انجیل دے اندر میں کیتے ہوئے جس دیاں صفتاں تورات دے وچ بھی لکھیاں پیاں انجیل دے اندر بھی لکھیاں پیاں جس دے چہرے دے نقش و نگار تے حلی اللہ پاک نے تورات دے اندر بھی ذکر کیتے انجیل دے اندر بھی بیان یجدونہ مکتوباً فی التورات والانجیل. سبحان اللہ. عربی جانن والا بندہ اس مٹھاس تے اس چاشنی نو سمجھ سکتا ہے جو اللہ نے کیڑے انداز نال ذکر کیتا ہے محمد پاک دا. یجدونہ مکتوباً فی التورات والانجیل. اللہ فرماندا ہے او تورات پڑھن والے ہو انجیل پڑھن والے ہو تورات دے عالم ہو انجیل دے عالم ہو اگر صاف دل چاہتا
کرو نا تے دل دے وچوں بغض تے اناد کڈھو تا تورات پڑھدے جاسو، تورات دے ورق پڑھدے جاسو، تورات دے انجیل دی آیتاں پڑھدے جاسو تے میرے محمد دا نقشہ تواڈے سامنے آندا جاسی جو پورے دا پورا میرا محمد پاک، میرے محمد پاک دی پوری سیرت تورات انجیل دے اندر لکھی ہوئی تانوں مل جائے گی۔ یجدونہ مکتوبا فی التورات والانجیل، اللہ فرماندا ہے میرا پورے دا پورا محمد سونا تورات دے وچ لکھیا ہویا موجود ہے۔ یہ انداز ہے قرآن دا، یجدونہ پیسن او لوگ تورات پڑھن والے انجیل پڑھن والے پیسن لکھیا ہویا محمد نو تورات تے انجیل دے اندر۔ کیا مطلب؟ پورے دا پورا محمد نبی دی سیرت، نبی دی شریعت، نبی دی اداواں، نبی دی صفتاں، نبی دے اخلاق، نبی دی سخاوت، نبی دی امانت، نبی دی دیانت، نبی دی شجاعت، نبی دی ہجرت، نبی دا جہاد، نبی دا فتح، نبی دی کامیابی، نبی دی کامرانیاں، سب دا سب تورات تے انجیل دے وچ لکھے ہویا مل جائے گا۔ یجدونہ مکتوبا فی التورات والانجیل یامرہم بالمعروف وینہاہم عن المنکر ویحل لہم الطیبات ویحرم علیہم الخبائث ویضع عنہم اسرہم والاغلال التي كانت علیہم فالذین آمنوا بی وعزروا ونصروا واتبعوا النور الذي انزل معه اولئك هم المفلحون۔ آخر دے وچ کامیابی دا اعلان فرمایا، اے لوگ ہیں کامیاب کیڑے جڑے میرے محمد دی اتباع کرنے تے میرا محمد سونا کیسا او نبی امی جڑے دا تذکرہ تورات چ موجود ہے، انجیل چ موجود ہے تے نال فرمایا وَيَحِلُّ لَهُمُ الطَّيِّبَاتِ، اتنی رحمت والا نبی، اتنی اعلیٰ سیرت والا نبی، وَيَحِلُّ لَهُمُ الطَّيِّبَاتِ، اللہ فرماندا ہے جڑیاں پاک چیزاں، طیب چیزاں، صاف ستھریاں چیزاں اپنی امت دے واسطے حلال کریندا ہے تے امت نو حلال دسیندا ہے۔ اے پاکیزہ چیز بھی تواڈے واسطے حلال، اے پاکیزہ تے صاف ستھری چیز بھی تواڈے واسطے حلال ہے، جائز ہے، نفع اٹھاؤ۔ اللہ پاک نے فرمایا بیویاں عورتاں نال نکاح کر کے اس نو بیوی بنا کے رکھو، تواڈے واسطے حلال ہے۔ کافراں نال جہاد کرو، جڑا مال انہاں دا تواڈے قبضے دے اندر آوے، بھاویں لونڈیاں ہوویں بھاویں مرد عورتاں، تواڈے مال غنیمت دے وچ تانوں مل جاویں، تواڈے واسطے حلال ہے۔ اللہ فرماندا ہے وَيَحِلُّ لَهُمُ الطَّيِّبَاتُ وَيُحَرِّمُ عَلَيْهِمُ الْخَبَائِثَ، جتنیاں خلیل گندیاں تے ناپاک چیزاں او تواڈے اوتے حرام کریندا ہے۔ اے میرے محمد پاک دا تواڈے اوتے احسان ہے۔ پاکیزہ صاف ستھریاں چیزاں تھانوں نکھیڑ کے دسیاں، گندیاں ناپاک تے خلیل تے خبیث چیزاں تھانوں علیحدہ کر کے دسیاں۔ اے گندیاں چیزاں نے، انہاں دے قریب نہیں جاونا، اے صاف ستھریاں چیزاں نے، انہاں اے تھوڑے واسطے جائز حلال ہیں۔ وَيَحِلُّ لَهُمُ الطَّيِّبَاتُ وَيُحَرِّمُ عَلَيْهِمُ الْخَبَائِثَ وَيَضَعُ عَنْهُمْ إِصْرَهُمْ وَيَضَعُ عَنْهُمْ إِصْرَهُمْ، پہلیاں شریعتاں دے اندر جتنے سخت قانون تے جتنے سخت حکمان جڑے انہاں لوگاں دے واسطے ادا کرنے بڑے مشکل ہیں، وہ سارے بوجھ میرے محمد نے تواڈے تو اتار دیتے ہیں۔ سارے بوجھ بڑے سخت سخت قانون پہلیاں شریعتاں دے اندر اللہ نے جڑے لوگاں واسطے اتارے ہیں، انہاں دیاں نافرمانیاں دی وجہ تو پاک چیزاں بھی اللہ نے بنی اسرائیل تے حرام چکیتیاں، کیوں جو نافرمانیاں کرے دیاں اللہ دا غصہ زیادہ ہویا، اللہ نے حلال چیزاں بھی انہاں تے حرام چکیتیاں، فرمایا خبردار یہ چیز تواڈے تے حرام، جویں ہفتے دے دن مچھلی دا شکار حرام چکیتا، ہائی تا حلال مچھلی
باقی دن کھاؤ، ہفتے دے دن خبردار اندہ شکار نہیں کرنا۔ اللہ فرماتا ہے وَيَضَعُ عَنْهُمْ إِصْرَهُمْ وَالْأَغْلَالَ الَّتِي كَانَتْ عَلَيْهِمْ پہلیاں امتاں تے جڑے انہاں دی گردناں دے اندر توق پائے ہوئے کچھ تاں اللہ دی طرفوں سخت حکم ہوئے تے کچھ انہاں نوں مولویاں نے سخت حکم پڑھا دیتے، شریعت بدل دیتا تاکہ اسے وقت جو پہ رہا ہے جی مولوی بھی شریعت دے وچ دین دے وچ دخل اندازی کریں دے رہا ہے، یہ پہلے قانون یہ آج دے مولوی نے یہ پہلے مولوی نہیں آر کریں دے جیڑا دین اللہ دے نبی چھوڑ کے جان دے ہیں اس دے وچ کے کریں دے ہیں اپنی طرفوں نویاں چیزاں وہ سیر دیتی ہیں۔ اس واسطے نبی سونا آیا ہر چیز نو وکھرا وکھرا چکیتا علیحدہ علیحدہ کر جوڑا وَيَضَعُ عَنْهُمْ إِصْرَهُمْ وَالْأَغْلَالَ الَّتِي كَانَتْ عَلَيْهِمْ اللہ نے فرمایا ہوں خیال کرنا فَالَّذِينَ آمَنُوا بِهِ وَعَزَّرُوهُ وَنَصَرُوهُ وَاتَّبَعُوا النُّورَ الَّذِي أُنزِلَ مَعَهُ میرے محمد سونے دے آمن نال تواڈے اوتے اللہ دی رحمتاں وسن لگ گئیاں، اللہ دے نام لگ گئے، شریعت دے قانون آ گئے، تھوڑے واسطے آسانیاں اللہ نے پیدا کر دیتیاں۔ میرے محمد سونا دے آمن نال اللہ دا قرب تھوڑے قریب آ گیا، اللہ دی رحمت تھوڑے قریب آ گئی، اللہ دی مغفرت تھوڑے قریب آ گئی، گویا کہ جنت میرے محمد دے آمن نال تھوڑے قریب آ گئی۔ میرے نبی دا ہونا تواڈے واسطے بہت بڑا انعام تے احسان بنیا۔ میرے نبی پاک دی قدر پہچانو، میرے نبی دا ادب تے احترام کرو۔ وَعَزَّرُوا الَّذِينَ آمَنُوا بِهِ میرے نبی تے ایمان لے آئے جڑے لوگ وَعَزَّرُوا جنہاں میرے نبی دی تعظیم تے تکریم تے عزت کیتی، وَنَصَرُوا تے میرے نبی دی مدد کیتی۔ یہ صحابہ دا تذکرہ بیان ہے، نبی پاک دے صحابہ دا الذین آمنوا بی کیا کہنے انہاں لوگاں دے، کیا شان انہاں لوگاں دے، کیا مرتبے انہاں لوگاں دے، کیا درجے انہاں لوگاں دے جڑے اتنی شان والے پیغمبر دوتے ایمان لے آئے وطن دی عزت تقریم بھی کیتی نے ونصروا تے دی مدد بھی کیتی نے۔ اللہ فرماتا ہے واتبعوا النور الذی انزل معه تے اس نور دی اتباع کیتی نے جڑا نور اللہ نے محمد سونے تے نازل کیتا ہے، قرآن پاک۔ اس مراد کے ہے قرآن اللہ دا نور ہے، واتبعوا النور الذی انزل معه جڑا اللہ نے اس نبی دے نال قرآن اتارے ہیں اس دے نال ایمان لے آئے اولئک هم المفلحون یہ لوگ ان کامیاب۔ اس واسطے دوستو یہ ہویا نبی سونے نال ایمان لے آمن دا تقاضا۔ پہلے میں تو گل شروع کیتی ہے اللہ نال ایمان اس دے علیحدہ تقاضے، نبی دے نال ایمان رکھن دے علیحدہ تقاضے، قرآن پاک دے نال ایمان رکھن دے اپنے تقاضے، نبی سونے دے نال ایمان رکھن دا تقاضا سب تو پہلا، سب تو بنیادی تے سب تو آخری ہے جڑا نبی سونے نو سب تو اعلیٰ رسول مندا ہے، نبی پاک نو سب تو اللہ پاک دا اعلیٰ تے عرفہ تے افضل تے آخری نبی سمجھدا ہے، اور اے سمجھدا ہے جو محمد سونے دا ادب اور احترام لازمی ہے تا اس دے واسطے ضروری ہے جو نبی دی اتباع دے مطابق زندگی اتباع چراوے۔ تے اتباع دا معنی کہ لفظی معنی ہے تبع، اس دا معنی ہوتا ہے پیچھے چلنا، اس دا معنی کہ مطابعت کرنا، جی اتباع کرنا، پیچھے چلنا۔ نبی پاک جیڑا عمل کریں اسی طرح پیچھے او عمل کر دے جاؤ، یہ ہے اتباع۔ اگر سجے کھبے ہوئے تو اتباع دے خلاف ہو جائے گا، اپنے کو کوئی عمل کیتا اتباع دے خلاف ہو جائے گا، نبی دے طریقے نو چھوڑ کے کوئی نو طریقہ ایجاد کیتا اتباع دے خلاف ہو جائے گا۔ اللہ فرماندا ہے میرے نبی سونے دے اوتے ایمان لے آمن دا حق ہے جو میرے پیغمبر دی اتباع کی۔ ٹائم ختم ہو گئے، لیکن ایک بہت بڑا عظیم واقعہ اور مثال جڑی اس موضوع تے میں سناونی آئی ہو رہے ہیں۔
انشاءاللہ پھر کسی موقع دے اللہ عمل دی توفیق عطا فرمائے. ثم